بلبل قرآن جناب حضرت مولانا قاری بنیامین صاحب خطاب فرمائیں گے۔ جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں تے جندے نادیاں قسماں رشت رب کھاوے اس نا ورگا کوئی نا نہیں آواز تھوڑے تائیں کیویں جاوے؟ قاری صاحب نے تہاڈیاں بوجھیاں تے ویلیاں کر چھڈیاں، نہ جیبیاں چ کچھ رہن دیتا ہے تے نہ اونج کچھ رہن دیتا ہے، اس واسطے آواز کتھوں آئی؟ اللہ جزاک جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں تے جندے نادیاں قسماں رشت رب کھاوے اس نا ورگا کوئی نا نہیں تے جیڑی میرے حضور دا منہ چومے جیڑی میرے حضور دا منہ چومے صدقے او جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو چلو چلیے کعبے دے گھیٹ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو اور ناتا ناڑو حضور دے جوڑے اپنا ناتا ناڑو حضور دے جوڑے اپنا تے جیڑا کسی بھی قیمت تے ٹوٹدا نہیں اور دل دی کیاری وچ توحید دا لا بوٹا جنوں قبر دے وچ کوئی پٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں تے پاویں کلی دار وے نہ ککھ یارو اس ساتھوں در کریم دا چھٹدا نہیں اور
اتھے جا کے پینی ہے بڑی مشکل. کی ہوا میری واری کر دے جے نہ کرو کرن دیو جو کر دیو محبت کرو سارے پیار میں. ہاں کہندے نے اتھے جا کے پینی ہے بڑی مشکل. اللہ جاندا سٹینڈ تے سپیکر نیرا زرداری فرق نہیں. نہ دیکھو اتھے جا کے پینی ہے بڑی مشکل. اتھے عملاں دی سخت پر چول ہووے. اتھے جا کے پینی ہے بڑی مشکل. اتھے عملاں دی سخت پر چول ہووے. اتھے کم نہیں یارو سفارشاں دا سارا عمد اتھے تکڑی تولو وے. تے ہر ایک دے سامنے آ جانا ہر ایک دے سامنے آ جانا. تے جو منہوں بولیا بول ہووے. تے اودے کولوں فرشتیاں کی پوچھنا. اودے کولوں توجہ میری طرف اودے کولوں فرشتیاں کی پوچھنا. اودے کولوں فرشتیاں کی پوچھنا. او توحید پرستو اودے کولوں فرشتیاں کی پوچھنا. خزانہ توحید دا جس دے کولو ہووے. اور ری رات دا جاگنا بڑا اوکھا. آج آپا انجی کرنا ہے. ری رات دا اربائیاں مکن گیا تو پھر اگوں شیر شروع کر لانگے. وہ مکن گے تو پھر نعتاں شروع کر لانگے. پھر آپ اگوں قرآن شروع کر لانگے. وہ مکنا ہی کوئی نہیں انشاءاللہ. ری رات دا جاگنا بڑا اوکھا. نہیں جاگدا کوئی بیکار راتی. ایک جاگدا عشق دی مرض والا. تے دوجا جاگدا سخت بیمار راتی. تے ایک جاگدا چور جو سن اتے. ایک جاگدا چور جو سن اتے. تے دوجا جاگدا رب دا طلبگار راتی. او وارث شاہ او وارث شاہ جدو سارے سو جاندے. ایکو جاگدا پروردگار راتی. اور ری راستہ راستی بھول گیوں. ری راستہ راستی بھول گیوں. راس تک بینو پایا ہے ول میاں. ول کڈنے دا تینو ول ناخی. او جامی ول ہوندے جنوں ول میاں. او دے ول نہیں جانا جندے پاسپورٹ تے ٹھپا لگا ہے. اندے وال نہیں جانا. ری راستہ راستی بھول گیوں. راس تک بینو پایا ہے ول میاں. ول کڈنے دا تینو ول ناخی. او جامی ول ہوندے جنوں ول میاں. تے بلی ول کھڈا کے ول ہو گئے. بلی بلی کڈا کے ول
ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاج ادو ول ول ہو سی او جدو رب ہویا تیرے ول میاں شمع کول رہ کے جڑے رہن زندہ شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے بتنگاں دی لوڑ کوئی نہیں شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے بتنگاں دی لوڑ کوئی نہیں اور توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں اور دل ہووے فیصلہ بادیاں دل ہووے او یارو دل ہووے ہاں دل ہووے بلال دے دل ورگا او لوکو دل ہووے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت نہایت ہی فضل و کرم ہے ان دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہیں دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات ذی وقار ہر بندے دی محبت دا اپنا اپنا انداز ہوندا ہے عقیدت دا اپنا اپنا طریقہ ہوندا ہے الفت لیاں اتھے کی کرنے جا کے آخے اتھے قبراں دی پوجا کرنی ہے اتھے جا کر کے منتاں کرنیاں نے اتھے جا کر کے قبراں والیاں نو ترلے پانے نے تھوڑا جا وقت لنگ دے پھر جناب بساں تیار ہو جاندیاں نے لوکاں اپنا سامان کٹھا کر لیا دیگاں بھر کے رکھ لیاں نے بیبیاں تیار کر لیاں نے کتھے چلے ہو آخے بہشتی موری وچ چلے ہیں کتھے چلے نے میں غلط نہیں کہندا پھر کتھے چلے ہو آخے بہشتی ٹپن واسطے چلے ہاں جنتی ہون واسطے چلے انج نہ آکھیا کرو اے آکھیا کرو ڈانگاں کھان چلے ہاں ڈانگاں کھان واسطے جا رہے ہیں سوٹیاں کھان واسطے جا رہے ہیں کوئی اٹھدا ہے او ادھر ٹر جاندا ہے کوئی اٹھدا او ادھر نو منہ کر لیندا ہے کوئی اٹھدا ہے کوئی ادھر نو منہ کر لیندا ہے مینوں پوچھدے نے تو گھر بیٹھے تو کسے پاسے نہیں جاندا تو نہ سیمن جاویں نہ پاک پتن جاویں نہ لاہور جاویں نہ بغداد جاویں نہ اجمیر جاویں نہ ادھر جاویں نہ ادھر جاویں نہ سجے نہ کھبے نہ شرق اندر نہ غرب اندر میری زبان تے جملہ اے ہوئی ہے صرف میری زبان تے نہیں میری زبان تے نہیں بلکہ میری جماعت دے ہر خطیب دی زبان تے اے ہے جملے میری جماعت دے ہر بدرگ دی زبان تے اے ہے جملے میرے ہر جوان دی زبان تے اے ہے جملے تسی جاؤ سیمن ول تہانوں او مبارک ہوے تسی جاؤ پاک پتن ول تہانوں او مبارک ہوے تسی جاؤ لاہور ول تہانوں او مبارک ہوے تسی جاؤ اجمیر ول تہانوں او مبارک ہوے تسی جاؤ بغداد ول تہانوں او مبارک ہوے اللہ لے جائے گا رب ساڈیاں سن لوے گا کوکا سنے گا چیخا سنے گا سسکیاں
سنے گا ہچکیاں سنے گا اسی بھی سامان بننا گے اسی بھی تیاریاں کران گے اسی بھی جاواں گے لاہور نہیں جانا آگ پتن نہیں جانا سیمن نہیں جانا اجمیر نہیں جانا جب رب نے سانو موقع دیتے اسی اللہ دے سونے مکے اندر جانے یا مدینے اندر جانا اللہ اکبر اللہ کیونکہ سانو مکے نال پیارے تے مدینے نال پیارے کیوں بھئی انجی گل ہے نا پیار ہے تے تائیں جانے نا سانو پیار مکے نال سانو پیار مدینے نال ساڈی الفت مکے نال ساڈی الفت مدینے نال اللہ اکبر اللہ ساڈے دلاں نو سکون نہیں پہنچدا قبراں تے سینہ رگڑ رگڑ کے ساڈے دلاں نو قرار نہیں پہنچدا تھما نال سینہ لا لا کے ساڈے دلاں نو قرار نہیں پہنچدا جناب انج کر کے پھلاں دیاں پتیاں سینے تے مل مل کے ساڈے دلاں نو قرار نہیں پہنچدا قبراں نو چڑے شاڑاں نو سینے تے لا لا کر کے رب کعبہ دی قسم تینوں مبارک ہون قبراں دے غلاف تینوں مبارک ہون قبراں دیاں چنڈیاں تینوں مبارک ہوے سارا کچھ ساڈے سینے نو سکون اودوں پہنچ دے جدوں اسی اپنے سینے دے نال اللہ دے گھر بیت اللہ دا غلاف لگا کر کے آنے اللہ اکبر اللہ پچھلی دفعہ میں آیا سا نا تے میں گلاں ہی کردا سا میں گلاں ہی کردا سا لیکن اللہ دی قسم الحمدللہ ہن میں سارا کچھ کر کے آیا ہاں ہن میں سینے نال لا کے آیا ہاں ہن میں ملتزم تے چمٹ کے آیا ہاں ہن میں اپنے مالک نو دکھڑا سنا کے آیا ہاں ہن میں اپنے کائنات دے رب دے سامنے اپنی فریاداں کر کے آیا ہاں او جدوں میں نہیں سی ویکھیا میں تے اودوں دعائیاں پاندا سا ہن تے میں ویکھ کر کے آیا انشاءاللہ ہن وی قیامت دیاں کنداں تک مکے تے مدینے دا چرچا کردا ہی رواں گا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا کدی پیچھے کی کبڈی پہ کھیل دے ہو توجہ کرنا اچھا اچھا ماشاءاللہ ساڈی جماعت دے بزرگ آ رہے نے خطیب آ رہے نے نوجوان آ رہے نے ماشاءاللہ دیکھو سحری دا ٹائم ہی ہوندا پیا لیکن پھر بھی جوک در جوک لوگ جمع ہو رہے نے اللہ تعالیٰ انہاں ساریاں دی محبت نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ تواڈے پیار نو بھی قبول کرے ماشاءاللہ تسی بیدار انج لگدا جویں عشاء پڑھ کے ہونے ہی بیٹھے ہو اللہ تعالیٰ تواڈی محبت نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے آؤ ذرا اللہ دے قرآن تے توجہ کر دے جانا ذرا اج میں اللہ دے گھر بیت اللہ دی عظمتاں بیان کرنا چاہنا ہاں اج میں اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے شہر مدینے دی گل کرنا چاہنا ہاں اور میں دسنا چاہنا ہاں کہ مکے تے مدینے نال صحیح پیار میں کرنا میری جماعت پیار کر دیے اسی سچا پیار کرنے مکے تے مدینے نال اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا کیڑا مکہ کیڑا بیت اللہ کیڑی پاک دھرتی کیڑی بلد الامین جن دا ذکر اللہ دے قرآن نے بار بار فرمائے اللہ رب العزت نے قرآن پاک اندر ذکر کیتے آؤ ذرا توجہ کر دے جانا غور کر دے جانا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آوے درود دی چھالانی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا میں پورا 1.5 گھنٹہ بہ کے تیرا دیدار کیتا تینوں ویکھدا رہیا وا تینوں تکدا رہیا وا ہن تو بھی میرے نال پیار کرنا جناب محمد صلی اللہ علیہ وسلم وعدہ میں کرنا میں تیریاں جیباں خالی نہیں کرواندہ اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دیت کاری صاحب چلے گئے نہیں کیا ہے گئے غصہ نہ کر لین کتے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار اللہ دا کر بیت اللہ مکہ مکرمہ شہر جن دے نال مینوں پیار تے میرے دل اندر محبت مکے تے مدینے دی اللہ دا قرآن بیان کر دیے فرمایا ان اول بیت وضع للناس للذی بمکہ مبارکا وہدی للعالمین
جاواں توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا دراؤ اللہ دا کر بیت اللہ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارکا فرمایا اس زمین تے اللہ دا سب تو پہلا گھر جڑا مکے جندرو بیت اللہ سب تو پہلا کائنات دے رب نے اپنا گھر بیت اللہ تعمیر فرمایا جتھے میرے پروردگار نے برکتاں رکھ دتیاں نے جتھے میرے پروردگار نے رحمتاں رکھ دتیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ کو اکبر اللہ میں قربان جاواں اللہ دا قرآن کتنی پیاری گل پیا کردا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا دراؤ اللہ دا کر بیت اللہ جنوں حرام مسجد حرام بھی کیا جاندے میرے پیغمبر دی زندگی دا تاریخی سفر کائنات دے رب نے شروع کیتا ہے اللہ اکبر تے مسجد حرام تو کیتا ہے اللہ اکبر بیت اللہ تو کائنات دے رب نے سفر شروع کیتا کائنات دے رب نو بھی بیت اللہ اتنا پیارا لگتا ہے کہ میرے پروردگار نے میرے پیغمبر دی زندگی دا اہم ترین سفر شروع کیتا ہے تے بیت اللہ تو کیتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا درا ایک اور مقام اللہ دے قرآن دا سن لینا توجہ تو کر جاویں تے میں قرآن تینوں کثرت نال سناواں جے میرے کو سچی گل پوچھے نا اج میرا دل کر دے میں بس قرآن ہی پڑھی جاواں تینوں قرآن ہی پڑھ پڑھ کے سنائی جاواں اللہ اکبر اللہ اے تے مقدرات تے نصیباں دی گل ہوندی ہے کسے نو گانے چنگے لگدے نے تے کسے نو کنجریاں چنگیاں لگدیاں نے لیکن سونیا تو اپنی قسمت تے ناز کریا کر اللہ اکبر سانو چنگا لگدا تے رب دا قرآن چنگا لگدا ہے ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناه اسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فمن
یکذبک بعد بالدین الیس اللہ بأحکم الحاکمین۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، کائنات دے رب نے قسم اٹھائی اپنے اس گھر بیت اللہ دی، اللہ جتھے میرے پیغمبر دیاں پاک تلیاں لگیاں نے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ آقا دا نام ہے، درود گج کے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کس پیغمبر نے فرمایا؟ گلابی رخسارہ والے پیغمبر نے فرمایا، کس پیغمبر نے فرمایا؟ لچکدار زلفاں والے پیغمبر نے فرمایا، کس پیغمبر نے فرمایا؟ نرم و نازک ہتھیلیاں والے پیغمبر نے فرمایا، خوشبودار پسینے والے پیغمبر نے فرمایا۔ اللہ اکبر، کالی کملی والے پیغمبر نے فرمایا، کس پیغمبر دی گل کر لگا وا جن دے بارے میں محبت نل کیا کرنا کہ محمد مصطفیٰ آئے بخارم در بہار آئی، محمد وہ فیصلہ آبادی آؤ ایک باری میرے نال مل کے پڑھے تے بڑا مزہ آئے گا۔ محمد مصطفیٰ آئے بخارم در بہار آئی، کہندے نے وہابیاں نو نعتاں نہیں پڑھنیاں دیاں، مل کے پڑھو نا محمد مصطفیٰ آئے بخارم در بہار آئی، محمد مصطفیٰ آئے بخارم در بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا ذرا، میرے پیغمبر نے فرمایا، میرے آقا فرماتے نے سنو کائنات والیو دنیا والیو، جڑا بندہ اپنے گھروں نکلدا ہے اللہ دے گھر بیت اللہ دی زیارت کرن واسطے، ہن جی گھروں اپنے نکل کر کے جاندے اللہ دے گھر دے اندر اور اوتھے جا کر کے رج رج کے اللہ دے گھر دیاں زیارتاں کردا ہے۔ اللہ اکبر، اللہ زبان چو گالی بھی نہیں کردا تے کسے نو پریشان بھی نہیں کردا، اللہ کبیرہ گناہ تے صغیرہ گناہ کوئی گناہ بھی نہیں کردا، اپنے آپ نو پاک رکھ کر کے اللہ دے گھر دا طواف کر دے، زیارتاں کر دے، حج کر دے، عمرہ کر دے۔ میرے پیغمبر فرماتے نے جدو واپس گھر اندر آندے کائنات دا رب نو گناہ ماتوں انج پاک کر چھڑ دے جویں اج ہی اپنے ماں دے بطن وچوں نکل کے آیا ہوندا وے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اتنی عظمت اللہ دے گھر دی۔ اللہ اکبر، اللہ میں تائیں تے اسی جانے ہیں اللہ دے گھر دی اندر، تائیں تے کائنات دے رب اگے ہاتھ چک کے دعاواں کرنے آ کہ میرے سونیا ربا وے تیرے قد جان نو جی کردا، او میرے سونیا ربا وے تیرے قد جان نو جی کردا۔ فیصلہ بادیا تو کہندا کھوئیں گا پچھلے سال بھی دعاواں تو ایک ہی منگدا سیں، اس سال بھی تو دعاواں ایک ہی منگدا سیں۔ میں تینوں سچی گل دساں، پچھلے سال دعاواں منگدا سا کہ کائنات دا رب بخا دے وے، ہن ویکھ کر کے آیا تے تڑپ اتنی زیادہ ہے کہ زبان چو دعاواں نکلدیاں نے کہ میرے سونیا ربا وے تیرے قد جان نو جی کردا، پی پی اللہ اکبر، توجہ کرنا ذرا، اللہ اکبر، اللہ غور کر دے جانا خضرات تیزی وقار توجہ کر دے جانا ذرا، محبت و پیار کرنا۔ او میرے سونے ربا وے تیرے قد جان نو جی کردا، پی پی کے سونا دم دم
میرے سونے ربا وے تیرے قد جانن جی کردا تیرے قد جانن جی کردا مدتاں کھوئیاں سکدیاں موسم بدل کے آئے مدتاں کھوئیاں سکدیاں موسم بدل کے آئے کتنے کرماں والے لوگ نے جیڑے تو تھے بلائے کالے گلاب نو سینے نہ لا کے اللہ کالے گلاب نو سینے نہ لا کے ٹکڑے سنان نو جی کردا میرے سونیا اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ دے کر دی عظمت برکت شان تے غور کر دے جانا میری اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں گل اپنی نہیں کردا گل اپنی کرا تے تو آسے پاسے ویکھے تیری مرضی لیکن سونیا میں گل اس پیغمبر دی کردا پیا وا جن دی زبان تو جدو بھی نکلدا حق نکلدا سچ نکلدا ہے اور جن دی زبان دیاں گارنٹیاں کائنات دے رب نے آسماناں تے دے چھڈیاں نے فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اکبر اللہ میں قربان جاواں کیڑا پیغمبر ترجمہ کر لئیے نا اللہ اکبر سونا لبے اپنے جدو کھولدا سی ہو رحمت موتی رولدا سی ہوندا بھولنا رب دا قرآن آیا کل نبیاں آندا سلطان آیا کل نبیاں آندا سلطان آیا اللہ لوکی پوج دے پیسن خجرانو کئی خجرانو کئی شجرانو انہاں در در دیاں تجاریانو ایک در تے سونا جھکان آیا کل نبیاں آندا سلطان آیا اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے فرمایا اللہ دے گھر بیت اللہ تے ہر وقت اللہ دیاں رحمتاں اتر دیاں رہندیاں نے آسماناں تو رحمتاں دا نزول ہوندا رہندا ہے فرمایا جڑے لوگ بیت اللہ دا طواف پہ کردے نے اللہ دے گھر دے گرد چکر پہ کردے نے اللہ اکبر 60 رحمتاں کائنات دا رب انہاں تے نازل کردا ہے تے جڑے لوگ جناب اللہ دے دیوارے تے گھر دے اندر نفل و نوافل پہ پڑھدے نے نمازاں پہ پڑھدے نے کائنات دا پروردگار 40 رحمتاں دا نزول انہاں تے کردا ہے اگلی گل بڑے پیار والی ہے تے محبت والی ہے میرے پیغمبر نے فرمایا ایک بندہ طواف بھی نہیں کردا پیا نمازاں بھی نہیں پڑھدا پیا اللہ دے گھر دے دیوارے جناب چکر بھی نہیں لگاندا پیا سجدے بھی نہیں کردا پیا بس ایک سائڈ تے بیٹھ کر کے بیت اللہ نو ویکھی جاندے بیت اللہ نو ویکھی جاندے بیت اللہ دے کالے گلاب تے نظراں پا کر کے تکی جاندا ہے آسماناں تو بعد پیاں دیے او تو محبت نال میرے سونے گھر نو تکدا پیا ہے کائنات دا رب اس بندے تے 20 رحمتاں دا نزول کر چھڑدا وے اللہ جنی دیر تک تکی جائے گا آسماناں تو رب دیاں رحمتاں اتر دیاں جان گیاں اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں
سونیا اے برکتاں نے اللہ دے گھر دیاں، اے رحمتاں نے کائنات دے رب دے گھر دیاں۔ اللہ اکبر، اللہ اکبر، ہاتھ چک کے دعا کریا کر، کائنات دے رب اپنا سونا گھر سانو بخا دے، اللہ مکہ بھی دکھا تے مدینہ بھی دکھا دے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، میں جا کر کے اللہ دا گھر ویکھیا، بیت اللہ تے نظراں دوڑائیاں، رج رج کے رب دا گھر ویکھیا تے زبان چوں کہن نو دل کیتا کہ جدوں کعبے تے پئیاں نظراں، جدوں کعبے تے پئیاں نظراں، چہرے مسرور ہوئے، دکھڑے سونا کے رب نو غم سارے دور ہوئے۔ ہاں دکھڑے سونا کے رب نو غم سارے دور ہوئے، وہ جدو کعبے تے پئیاں نظراں، ہاں جدو کعبے تے پئیاں نظراں، چہرے مسرور ہوئے، دکھڑے سونا کے رب نو غم سارے دور ہوئے، غم سارے دور ہوئے۔ اور پی پی کے زمزم پانی، پی پی کے زمزم پانی، چھو چھو کے رکن یمانی، پی پی کے زمزم پانی، چھو چھو کے رکن یمانی، میزاب رحمت تھلے، میزاب رحمت تھلے، بے بے کے خوب روئے، میزاب رحمت تھلے، بے بے کے خوب روئے، جدو کعبے تے پئیاں نظراں، چہرے مسرور ہوئے، دکھڑے سونا کے رب نو غم سارے دور ہوئے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اللہ دے گھر دی عظمت تے غور کرنا درا میرا ویر اے اللہ دا گھر بیت اللہ ہے، تے بیت اللہ دے اندر خور بھی رب دیاں بڑیاں بڑیاں نشانیاں موجود نے۔ وہ کہڑیاں نشانیاں جنہاں دے بارے اللہ دا قرآن کہندا ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تتبع خیرا۔ اللہ اکبر، صفا تے مروہ میرے ویر جتھے ویکھیاں دل نو امام پہنچدا اے تے قرار پہنچدا اے، اوتھے ایک ماں دی طرف بھی یاد آندی ہے جدو صفا تے نظراں پیندیاں نے تے مروہ تے۔ اللہ اکبر، او وقت دل اندر ذہن اندر آ جاندا ہے جدو رب دے پیغمبر حضرت خلیل اللہ علیہ السلام آئے نے۔ ہنج جناب اج تے رونقاں لگیاں نے، کل جدو کالے پہاڑاں دے درمیان بیت اللہ دیاں بنیاداں سن، اوتھے لیا کر کے مائی ہاجرہ نو بٹھا دیتا، چند جیا پتر لیا کر کے گودی دندر رکھ دیتا ہے۔ اللہ اکبر، کوڑ کھان پین دا تھوڑا جا راشن رکھیا، آپ واپس ٹر پینے۔ فیصلہ بادی گل سننا، اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا، 85 سال دی عمر دے اندر رب دے خلیل نے رب کوڑ دو رو رو کر کے دعاواں مگ مگ کر کے پتر لے آئے۔ ہجے تے ویکھن دے چاہ بھی پورے نہیں سن ہوئے کہ میرے پروردگار نے آرڈر دے دیتا ہے۔ حضرت خلیل نے بٹھایا تے واپس جان دا ارادہ کیتا، ہند واپس جا رہے نے، واپس جا رہے نے۔ تھوڑا جا دور گیا تے مئی ہاجرہ نے پکڑیا جا کر کے، میں رب دیا خلیلہ سانو کندے حوالے کر کے جاندا پیا ہے۔ چلو میں منیا میرا کوئی قصور ہوئے گا، مینوں قصور دی سزا اندر تسی ایتھے چھڈ کے جاندے ہوو گے، لیکن ایتھے دسو نا اس چھوٹی دی جان دا کی جرم ہو سکدا ہے جنوں کالے پہاڑاں دے اندر تسی چھڈ کر کے جاندے پیو۔ حضرت خلیل پیغمبر دیاں اکھاں چوں ہنجو نکل آئے نے۔ اللہ فرمایا گل سن خاجرہ، میں آپ نہیں چھڈ کے جاندا پیا، مینوں مالک دا حکم ہے۔ فرمایا گل سنو نا، اگر اللہ
اللہ دے حکم نال چھڈ کے جاندے پئے ہو پھر جم جاؤ جس کائنات دے رب نے سانو پیدا کیتے ساڈیاں حفاظتاں بھی وہ آپ ہی کر لوے گا اللہ اکبر حضرت خلیل پیغمبر جا رہے نے جناب ادھر خلیل پیغمبر ادھر مئی حاجرہ قدم با قدم میاں بیوی دے درمیان جدائی پیندی جا رہی ہے خلیل اللہ پیغمبر جاندے ادھر نے پر دل دیاں نکیلاں پیچھے نو کھچ دیاں نے مائی حاجرہ جاندیاں ادھر نے پر دل دیاں نکیلاں پیچھے نو کھچ دیاں نے اللہ دے پیغمبر نے مڑ کر کے بھی نہیں دیکھیا دور جا کر کے پیچھے نظراں پائیاں تے اکھاں چوں ہنجو ڈل آئے جنگل بیابان دے اندر جتھے پانی دا قطرہ تک میسر کوئی نہیں جتھے کوئی بندہ کوئی جن تے پرند بھی کوئی نہیں اس جگہ تے ایک ماں نے اپنے بچے نو اپنی گودی اندر بٹھایا تے بیٹھیاں نے رب دے خلیل کول ویکھیاں نہ گیا تے ہاتھ چک دے آوازاں لگا دتیاں ادا کر دین ربانا انی اسکلت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات اللہ اکبر اللہ کائنات دیا مالکا میں تیری آرڈر تے اپنی بیوی تے اپنے بچے نو تیرے حوالے کر کے جاندا پیا وا اللہ انہاں نو پڑھان دا رزق عطا کر دیوی تے نماز دی توفیق دے دیوی اے کائنات دیا ربا لوکاں دا دل انہاں ول پھیر دیوی آسماناں تو آوازاں نے گل سن میرے خلیل پیغمبر اے تیری زبان چوں نکلیا جملہ سی جو قبول کر لیا ہے قیامت دیاں کندا تک جنے نہیں ویکھیا کوئی گا او ترسدا رہے گا تے جڑا ایک باری ویکھ لوے گا او تڑفدا رہے گا اللہ اکبر اللہ حضرت خلیل پیغمبر واپس چلے گئے نے جناب کچھ دنوں تک پانی چلیا کھجورا چلیاں جدو سارا کچھ مک گیا تے مئی حاجرہ دا شہداب دا پیاس دی وجہ کر کے بلکدا پیا ہے ننی جی جانے تے پانی دے قطرے تو بلکدی پئی گئے اللہ حضرت مئی حاجرہ چڑھ گئیاں جناب مروا پہاڑی تے پھر صفا پہاڑی تے پھر مروا پہاڑی تے بار بار چکر پیاں لگا دیاں نے کوئی پانی دا قطرہ لب جاوے کوئی آبشار نظر آ جاوے کوئی چشمہ نظر آ جاوے میں اپنے بیٹے دے اندر پانی دا کوئی گھٹ داخل کر سکا اللہ 7 چکر لگائے کوئی پانی نظر نہ آیا اللہ اکبر اللہ میں جدو صفا مروا دی صحیح کیتی تے میرے دل اندر خیال آیا واقعہ لا دے ربا دینا دی گل ہے ایک وقت سی کہ میری ماں پانی دے چشمے تو ترستی رہی ہے اج تو ایتھے پانی دیاں بہاراں لا دتیاں نے نالے صفا مروا دی صحیح کر دے جاؤ تے نالے رج رج کے زمزم پی دے جاؤ اما حاجرہ دوڑ کر کے اپنے بچے دے کول آئیاں بچے دے پیراں دے قریب پانی دا چشمہ دیکھیا نالے جی کر کے اس پانی دے چشمے نو روکن واسطے روڑ جمع کیتے نے تے نالے زبان جو کہندیاں نے زم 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 اس وقت دی زبان اندر وے پانیاں رک جاؤ ٹھہر جا میں اپنے بیٹے نو تھوڑا جا پانی تے پلا لواں آسماناں دے پروردگار نو میری ماں دی زبان چوں نکلیا جملہ اتنا پسند لگا اللہ نے قیامت دیاں کنداں تک اس پانی دا نام ہی زم زم رکھ چھڈیا وے اللہ اکبر اللہ زم زم نام رکھ دیتا اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماتے نے ماء زمزم لما شرب لا فرمایا جڑا بندہ زمزم پیندے رب کول جو منگے گا کائنات دا رب عطا کر چھڈے گا اللہ اکبر تائیں تے ترپے کہ اللہ والا ہی فرماتے نے اے شربت سمدل کس کم دا او اے شربت سمدل کس کم دائے او پانی پین والا زم زم دائے
ہو اے شربت سمدل کس کم دائے وہ پانی پین والا زم زم دائے مولا میں مکے بچ جا کے رج رج پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اللہ مانن نو جی خون کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں مدینے دیاں اللہ کو اکبر اللہ دا قرآن بیان کردا پیے فرمایا ان افضل بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اے اللہ دا گھر بیت اللہ ہے جندیاں عظمتاں تے شاناں بڑیاں نے آؤ اللہ دے گھر نال پیار کریے اللہ لے جائے کائنات دا رب سارے نو اپنے گھر اندر لے جائے دعا ہے جو کچھ بیان کیتے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمد